لو جی، الحمدللہ اسی قبرستان آ چکے آں۔ فیضان نوں وی لے کے آئے آں، دادا ابو اور دادو امی دی قبر تے۔ فیضان، دعا مانگو گے نا؟ دعا منگو، دعا منگو۔ دیکھو، میرا پتر دعا منگ رہیا اے۔ تے ایہہ ساڈے حاجی صاحب وی دیکھو ماشاءاللہ آئے نیں، فوجی صاحب وی آئے نیں۔ حاجی صاحب، تے ایہہ دیکھ لو، اسی آئے آں تے میں کہیا بھئی ذرا اج شب برات اے، اج اتھوں ہی ویڈیو دا آغاز کیتا جائے۔ ایہہ ساڈے پیارے حاجی صاحب ماشاءاللہ آئے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعاؤں میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ اج شب برات دا دن اے تے اس ٹائم اسی قبرستان دے وچ موجود آں تے مغرب the time شروع ہونے والا اے تے اسی جیہڑا نا سرکار، اسی جیہڑا نا اس ٹائم قبرستان موجود آں، اتھے حاضری دینے واسطے آئے آں۔ اس توں بعد فیر مغرب the time ہو جائے گا، فیر نوافل ادا کیتے جان گے۔ مغرب توں بعد 6، اس توں بعد عشاء، عشاء توں بعد فیر راتی عبادت، پوری رات مسجد چ قیام ہوئے گا۔ اتھے نفل نماز، صلوٰۃ و تسبیح، ذکر، محفل بیان شان ہوئے گا، سارا کجھ ہوئے گا۔ جتنا ہو سکیا میں تہانوں انشاءاللہ ساری شب برات دی اپڈیٹ دیاں گا۔ تے اپنیاں دعاواں چ تسی مینوں وی یاد رکھو۔ بڑی عظمتاں والی، فضیلتاں والی ایہہ رات اے۔ تے ایہدے وچ کوئی غلطی کوتاہی کسے کول ہو جان، معاف کر دیو۔ تے عبادت کرو، اللہ کول دعا منگو۔ تے انشاءاللہ تعالیٰ اس ولاگ دا اج آغاز ہو چکا اے شب برات دا۔ تے انشاءاللہ تعالیٰ باقی تہانوں ساری نال اپڈیٹ ملدی رہے گی۔ تے تسی ویڈیو دے نال جڑے رہو۔ میرے والدین واسطے وی تسی سارے جیہڑا جیہڑا دیکھے مغفرت دی دعا کرے۔ اللہ پاک انہاں دی قبر دیاں منزلاں آسان فرمائے، قبر حشر دیاں منزلاں آسان فرمائے۔ تے اللہ پاک انہاں دی بے حساب مغفرت فرمائے۔ تے اللہ پاک اس دن دے صدقے میری، میرے بیوی بچیاں، تمام امت مسلمہ دی سب دی مغفرت فرمائے۔ تے اپنیاں دعاواں سانوں یاد رکھو، اسی تہانوں یاد رکھنے آں، جتنے جتنے دیکھ رہے ہو۔ تے انشاءاللہ بڑی عظمتاں والی اور فضیلتاں والی رات اے۔ تے انشاءاللہ تعالیٰ اج راتی جو کجھ میں کر سکیا تے انشاءاللہ ویڈیو بنا کے تہاڈے واسطے اپلوڈ کراں گے۔ تے انشاءاللہ تعالیٰ تسی اپنی دعاواں یاد رکھو۔ بڑی عظمتاں والی، فضیلتاں والی۔ دیکھ لو اج قبرستان دے وچ کتنی رونق لگی اے، ایہہ تسی دیکھ سکدے ہو۔ اج قبرستان دے وچ بڑی جیہڑی اے نا رونق لگی اے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ہن دعا منگنے آں تے اس توں بعد فیر جیہڑا اے نماز the time ہو جائے گا مغرب دا۔ تے لو جی، اسی ذرا ہن، تہانوں پتہ قبراں اسی ساریاں دھو گئے ساں تے ہن ذرا اسی اینوں صاف تھوڑی جیہی کر لاں گے، زیادہ نہیں۔ ایہہ ذرا مٹی شٹی جیہڑی جمی اے نا اوپر۔ بس بھائی صاحب۔ بسم اللہ۔ جی جی، میں دیکھو نا، پھول ڈال رہا ہوں ادھر قبر پہ۔ ہاں، اوئے، آپ نیچے اترو نا۔ ہیں؟ یہ تو کیا ہو گیا؟ اچھا، دیکھتے ہیں یہ کیا، یہ ادھر نانا ابو کی قبر پہ ڈالیں گے۔ ابھی بیٹھ جاؤ ادھر۔ دادا ابو کی، او سوری، دادا ابو کی قبر پہ ڈالیں گے۔ ادھر بیٹھ جاؤ ابھی، دعا مانگو۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک فیضان، ادھر آ جاؤ، آ جاؤ، ادھر آ جاؤ، دسنا کے اے۔ نہیں کر، اوپر نہیں جانا، بیٹھ جا اب۔ فیضان، کیا کر رہے ہو؟ میں اوپر بیٹھ رہی ہوں۔ کیوں؟ بیٹھ رہی ہوں نہیں، بیٹھ رہا ہوں۔ بیٹھ رہا ہوں۔ ادھر بس دعا مانگو، دعا مانگو۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک۔ تے لو جی، اسی قبرستان حاضری لوا لئی، الحمدللہ۔ پھل شل پا چھڈے نیں، ادھر وی دیکھ لو۔ تے ہن اسی چلنے آں۔ انشاءاللہ تعالیٰ باقی فیر تہانوں محفل تے ملاقات کرنے آں۔ لو ہاں جی، اسی تقریباً مسجد پہنچ آئے آں۔ تے اجے محفل سٹارٹ نہیں ہوئی، رش پیا اے۔ تے اجے تقریباً محفل سٹارٹ نہیں ہوئی۔ بس تھوڑا جیہا ٹائم رہ گیا تے تہانوں ساری نال نال اپڈیٹ ان شاء اللہ تعالیٰ دینے آں۔ مسجد دے وچ اسی پہنچ آئے آں الحمدللہ، تاکہ تیاری شیاری کر کے چادراں لے آئے آں اسی نال۔ باقی فیر دیکھنے آں ہن جو کجھ ہے، نال نال ساری اپڈیٹ پتہ لگ جائے گی تہانوں ان شاء اللہ تعالیٰ، پورے بھاراں نال پتہ لگے گی۔ بسم الله الرحمن الرحيم. وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم. سلام علیک یا حبیب اللہ۔ یا شفیع تیرا سوہنا۔ تیرا سوہنا کرم، تیرا سوہنا کرم۔ منتشر خیالات کی وادیاں، منتشر خیالات کی۔ لو جی، چیک کرو، ماشاءاللہ، چاہ دا وقت ہویا ہے جی۔ عوام تکو کس طرح رش پیا ہے ماشاءاللہ۔ ٹائم دیکھ لو تسی، 12 وج کے 50 منٹ ہو گئے، 1 ہونے والا ہے، 10 منٹ رہ گئے۔ تے چاہ دا وقت ہے جناب عالی، رش بہت زیادہ ہے، ہجوم بہت زیادہ ہے۔ چیک کرو تسی، بہت زیادہ رش ہے ماشاءاللہ۔ دیکھ سکدے ہو تسی۔ ایہہ نہیں آکھنا کہ ماموں پاکستانی نے دسیا نہیں ہے کہ کے ماحول ہے اتھے۔ ادھر ملاقات دا وی مفتی صاحب نال سلسلہ جاری ہے۔ تے عوام جا رہی ہے اپرو اپر، جیہڑے لوک چاہ شاہ پین they چکراں وچ نیں تے او اپر جا رہے نیں۔ دیکھ لو، ہجوم لگے آ، ہجوم۔ اپر چلنے آں، تہانوں دسنے آں ماحول۔ لو ہاں جی، ایہہ تک دیکھنا پئی ہے جی، اتھے پورا چاہ دا انتظام ہے۔ چیک کرو تسی۔ ماحول دیکھو، رش دیکھو، عوام اتھے چاہ پیے گی، اس توں بعد جیہڑا تھلے جائے گی عوام۔ ایہہ چاہ دا انتظام ہے سرکار سارا اتھے۔ چیک کرو ماشاءاللہ، عوام دا رش ہی رش ہے عید تے ایتھے۔ بریک توں بعد فیر باقی چاہ پین توں بعد نیچے جان گے سارے۔ لو جی، کپ تقسیم کیتے جا رہے نیں ساریاں نوں۔ فیر نہ آکھیو میں دسیا نہیں سی، کپ تقسیم ہو رہے نیں ساریاں پاسے۔ ایہہ تک لو، بیٹھے آ جی بڑا ایتھے۔ لو ہاں جی، چیک کرو ماشاءاللہ، عوام ساری اوپر گئی ہے، اسی ایتھے سین لے رہے ہاں۔ ہس گیا ہے لفظ بدکار حاوی ہوا ہے۔ ہائے شیطان بھی پیچھے پڑا ہے۔ یا خدا تجھ سے میری دعا ہے۔ ہائے شیطان بھی پیچھے پڑا ہے۔ یا خدا تجھ سے میری دعا ہے۔ مغفرت کا ہو تجھ سے سوالی، پھر نہ اپنے در سے نہالی۔ مغفرت کا ہو تجھ سے سوالی، پھر نہ اپنے در سے نہالی۔ مجھے گناہ کی التجا ہے، یا خدا تجھ سے میری دعا ہے۔ گناہگار کی التجا ہے، یا خدا تجھ سے میری دعا ہے۔ یا خدا روضہ کے صدقے۔ کرم، ہم نگاہ کرم ہم پہ سلطان دین، تم پہ پرچم کروڑوں درود و سلام۔ حسن عمل پاس میرے نہیں، کوئی حسن عمل پاس میرے نہیں، ہنسنا چاہوں قیامت پہ مولا کہیں، ہنسنا چاہوں قیامت پہ مولا کہیں، اے شفیع امم لاج رکھنا تمہیں، تم پہ ہر دم کروڑوں درود و سلام۔ دور رہ کر قدم ٹوٹ جائے کہیں، دور رہ کر قدم ٹوٹ جائے کہیں، کاش پیغام اے میرے ماہ مبیں، کاش پیغام اے میرے ماہ کفن والے کو مل جائے تو کس زمین پہ ہر دم کروڑوں درود و سلام۔ عشق سے معمور سینہ رہے، عشق سے تیرے معمور سینہ رہے، لب پہ ہر دم مدینہ۔ لو ہاں جی، چیک کرو، ماشاءاللہ لنگر چل رہیا اے، سحری ہو رہی اے۔ ہر طرف سحری دا نظام اے۔ ماشاءاللہ۔ لو ہاں جی، چیک کرو، گھر اسی پہنچ آئے آں صرف ددھ پتی پچھے۔ سحری تے اسی مسجد کر لئی، اساں تے ایہہ لئی اے، پر ددھ پتی توں بغیر جیہڑا نا، تہانوں پتہ اے سر دکھدا اے بڑا۔ تے چاہ دا اوتھے فیر پہلاں تاں انہاں پلائی اے تے بعد چ کوئی نئیں سی۔ پر میں کہیا چاہ تے پینی اے، نالے بی پی آلی گولی وی کھانی سی تے نالے دہی وی کھانا سی، تے میں کہیا کیوں نہ چلیے گھر ای۔ تے ایہہ تک لو، گھر وی آ کے اسی اک وار فیر سحری کر لئی اے نال تھوڑی جیہی۔ میں نا کیا بات اے۔ تے جناب عالی، ہن اسی پیاں گے چاہ۔ آئے ہائے دے نی کپ چائے، آئے ہائے، آئے ہائے۔ تک لو، اکھاں بند پیاں ہوندیاں نیں، آواز خراب نظر پئی آندی ہونی اے تہانوں، کیونکہ ایس ٹائم 4:45 ہو گئے نیں تے اجے وی گھنٹہ ہے وا، 5:40 تے 5:30 اذاناں شروع ہونیاں نیں تے 5:40 تے روزہ بند ہونا اے۔ او سوری، تکیا دماغ خراب ہویا اے۔ 5:40 تے جماعت اے فجر دی، او پڑھ کے آ کے تے فیر سوواں گے 3-4 گھنٹے، کیونکہ فیر اپر طوطیاں نوں وی لنگر پانی سٹنا اے۔ تے ایہہ چکر چکار اے۔ تے باقی انشاءاللہ دیکھ لو، میں تہانوں مٹھی مٹھی کر کے شب برات دی ساری تلاوت، نعت، دعا، اس توں بعد صلاۃ و سلام، اس چاہ دا وقفہ، اس توں بعد سحری تے قبراں تے گئے، جو وی کجھ ایسی ایکٹیویٹی ساری میں تہانوں شب برات دی دسی اے۔ تے اللہ پاک ساڈی اور جنہاں جنہاں لوکاں نے عبادت کیتی اے، قبول فرمائے۔ تے ماشاءاللہ سحری وی اساں کر لئی اے، حالی چاہ پینی اے تے روزہ وی انشاءاللہ ہوئے گا۔ تے اج دا ولاگ بہت لمبا ہو گیا پہلی دفعہ، پر مینج کرو، کیونکہ ماشاءاللہ برکتاں لٹو ویکھ کے تے ثواب لوو۔ تے کوئی گل نئیں، تے زیادہ لمبی ویڈیو نہ کردے۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو تے کمنٹس کر کے ضرور دسو ویڈیو کیسی لگی اے۔ تے اگر میرے چینل سبسکرائب نئیں کیتا، جلدی جلدی میرے چینل سبسکرائب کرو، بیل دا بٹن دباؤ، کیونکہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ تے حالت اس ٹائم بڑی خراب ہوئی اے، نیندر ٹٹ کے آئی اے۔ دل کردا سی کہ میں اندر گیا تے واش روم دے اندر دیکھیا بیڈ تے میرا روحان لیٹیا سی، دل کردا سی میں آؤں نال تے لیٹ جاواں، یقین منو۔ پر نئیں، ہن گھنٹہ جیہا جاگنا پیسی، نماز پڑھ کے آ کے فیر انشاءاللہ لیٹاں گے۔ تے ٹھیک اے، دعاواں یاد رکھو، بڑی افضل اور فضیلتاں والی رات اے، دن وی بڑا برکتاں والا اے، جمعے دا مبارک دن اے، ماشاءاللہ۔ ڈبل ڈبل جیہڑا نا اللہ پاک نے کرم فرمایا۔ تے اپنیاں دعاواں چ مینوں وی یاد رکھو۔ لو you ہو گیا، ڈن کرو۔